لئیو یار حوالے رب دے اے ملن چار دناں دے تے اس دن عید مبارک ہو سی تا جس دن پھر ملان گے ترگۓیار محبتاں والے تے نال ہی لے گنے ہاسے یار محمد دل نیو لگدا جائیے کیڑے پاسے کلا ہاتھ نہیں تو پیدا ایک دوجے نوں تودا پانیاں باز محمد بخشا کون کسے